بسم اللہ الرحمن الرحیم۔ ایک زمانہ ہا جدن شاعر سٹیج تے آوے ہا، ہزاراں تے سینکڑا بندے کو سندے ہن۔ اون دور دا شاعر چبلی نہ مریندا ہا، علم دی، ادب دی، ثقافت دی گال دے نال نال دل دی گال کریندا ہا، لوگاں دے دکھ پریشانیاں ٹلیندا ہا۔ او آہدا ہا دھی بھین دا رشتہ ان دی پاسداری کرو، عزت کیا ہوندی ہے، حمیت کیا ہوندی ہے، غیرت کیا ہوندی ہے، اخلاق کیا ہوندے، بغض، منافقت، نفرت، حسد، کینے کنے بچ ونجو۔ ہی واسطے انہاں دا پیغام ایک اثر رکھدا ہا۔ لوگ ان مشاعرے کو تفریح دے طور تے بھی گھندے ہیں، لیکن ان کو سبق یا درس دے طور تے زیادہ گھندے ہیں۔ غلام حیدر جتوئی بھی بہت وڈیاں نظماں لکھیاں، اپنے زمانے دا منیا منایا شاعر ہا تے جواز جتوئی دا استاد ہا۔ ان دی ایک نظم مشہور تھئی ویندی ہے کہ او آدھا ہا کواریاں دھیری نہ بلہاوو، انہیں نہ شادیاں کرو۔ ان دی نظم سن کنے جدن مشاعرے تے پڑھیا، وہ علاقے دے وچ جڑے لوگ غفلت کیتی بیٹھے ہوندے ہیں، اپنے بالیاں شادیاں کر دیندے ہن۔ انہیں ایک بڑی سبق آموز ایک نظم لکھی ہائی جڑی میں تھوڑی خدمت وچ پیش کرینا۔ میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، ایک دھی اپنا باہ کنے ایک سہیلیاں کو یا اپنے خاندان عورتیں کو ہم جولیاں کو جڑی دھاں دیندی ہے، ان دھاں کو غلام حیدر جتوئی نے این لکھے۔ میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، وٹاواں پوشاکاں مکالیں دا زورے، کراں سیند سرما تا آکھن اے چورے، میری بیڑی بڈ گئی نہ گڈی نہ ڈورے، نہ طوفان ہوندا اندھاری نہ ہوندی، میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، جوانی میں جوانی کو کھا گئی، کیتی پیو بھیرا میرے سر تے آ گئی، میری عیش دنیا دی بوٹی کما گئی، ملامت ندامت خواری نہ ہوندی، میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، جیڑے ویلے جذبات جوانی ستیندے، یا دریا شبابی جڈاں موج ڈیندے، تاں سنبھلن نہ دیندا چا گردن بھویندے، شکایت ایویں شرمساری نہ ہوندی، میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، جتھاں لوک ڈیکھاں میں کو بوک تھیندے، لہے منہ تو برکا جمع لوک تھیندے، نہ نبڑدا سنجو کے نہ گڈ تھوک تھیندے، نہ بندا سنجو کے نہ گڈ تھوک تھیندے، میں منجھی نہ تھیندی ڈکھاری نہ ہوندی، میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، جگر چھیک تھی گئے کلیجے کو چھوکن، میرے ساہ سر دے پا بھائیند پھوکن، پٹیندی ہم منہ تے توڑے ہتھ ملوکن، میرے گل حیا دی جے گاری نہ ہوندی، میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، میری ماں ہے اندھی میرا پیو نبی نے، جندی کنڈے کعبے نہ منہ مدینے، نظر دی نمھی دی جوانے حسینے، جے ڈہدا تاں بے قراری نہ ہوندی، میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی، میرے وس جے ہوندا ان جگ تے نہ اندھی، نہ پیو کیوں بڑیندی نہ ماں پیٹ پیندی، جے جیندی تاں قاتل زہر گھول کھندی، ہک ہک منہ دی انتظاری نہ ہوندی، میں مر ویندی یا میں کنواری نہ ہوندی۔ ماضی دے وچ شاعر دی لمبی نظم کو سنن لوگ اعزاز سمجھدے ہن، انہیں کنے ٹائم بھی ہوندا ہا، توجہ بھی کریندے ہن، کیوں انہیں دی شاعری دے وچ ایک پیغام، ایک درس، ایک میسج ملدا ہا۔ ہن جدن دے مولوی ملواں نے اپنی تبلیغ شروع کر دتی ہے تے شورا دی مشاعرے نہیں تھیندے، خرچہ ود گئے، اخلاقیات دے معاملات ود گئے، جن دی وجہ کنے مسائل پیدا پہ تھینن، حالانکہ اون دور جا نظماں اج بھی سبق کھڑیا دینیاں۔ ہی غلام حیدر جتوئی دی ایک بھی مشہور نظم ہے چڑھدی جوانی، اون دے وچ آہدن، جوانی گلیندی ہے انسان اٹھ دے، نویں جوش والے پہلوان اٹھ دے، جھکا دیندی ہے مرد میدان اٹھ دے، دفن بے کفن تھی گئے سلطان اٹھ دے، ختم کر دیندی ہے شرف خاندانی، خطرناک منزل چڑھدی جوانی، جوانی بزرگی ادب دے مخالف، حسب دے مخالف، نسب دے مخالف، ہے کر دیندی پیدا غضب دے مخالف، شریعت دی دشمن تے رب دے مخالف، ایک گستاخ اندھی بلند آسمانی، خطرناک منزل ہے چڑھدی جوانی، حیا دی ہے دشمن، وفا دی ہے دشمن، اے رشتے دی مارو بھرا دی ہے دشمن، اے بھینی دی ڈائن تے ماں دی ہے دشمن، نہ یاریں دے یاری آشنا دی دشمن، اے دریائی موج اے شباب طوفانی، خطرناک منزل ہے چڑھدی جوانی۔
نہ خوف جہنم نہ فردوس چاندی، مسل رود کوئی ہے سکھ دی تے واندی، اکو نہیں وسیندی جیندے در تے باندھی، لڑاکی ابالی تے جھڑکا نہ ساندھی، نہ خوف حکومت نہ غم جیل خانی، خطرناک منزل چڑھدی جوانی، پہاڑے کچیرے سمندر چھچھولے، اینتوں موت ڈردی اے خود موت گولے، کفن پوشی خونی جنازے دے چولے، ہتھیں تیگ تندی رکھے بمب گولے، اکھیں سرخ خونی تے اندھی دیوانی، خطرناک منزل چڑھدی جوانی، مسل مست ہاتھی جتھاں پیر پیندی، جبل تاف ڈیندی بہر جھاگ ڈیندی، جتھاں ڈیکھے میدان نعرے مرینदी، مسل رود کوئی بڑھیندی لڑھیندی، نہ رکدی نہ اڑدی غضب دی روانی، خطرناک منزل چڑھدی جوانی، نہ تیغاں تفنگاں نہ توپاں کو تکے، قدم کو باکو نگاہ برف لکے، عذر دے ارادن بغاوت دا شکے، اے مرسی مریسی یقین ای تے پکے، نہ ہے میزبانی نہ ہے مہمانی، خطرناک منزل چڑھدی جوانی، جوانی دے محتاج پھانسی تے ویندن، جوانی دے جوبن کو کامل پچیندن، ولی غوث اقداپ بانی بڑیندن، پیغمبر قدم دے تلے داپ ڈیندن، کہ یوسف دا کیتا زلیخا زنانی، خطرناک منزل چڑھدی جوانی۔ سناؤ غلام حیدر یتیم جائیں ڈو نظماں کیویں لگین تو کو؟ یقیناً تو کو محسوس تھیا ہوسی، اپنے تاثرات لکھ دیا سو، سارا کچھ کرنے ہو سو۔ ہن آخر دے وچ میں مشہور زمانہ غزل سرور کربلائی دے کچھ شعر پڑھدا پیاں۔ تلوار دو ہاتھ تیر دو گل بھیج دیویجے، قاتل دو دے کرنے دا پھل بھیج دیویجے، آسمان تو احسان وانگو رزق جلاندے، احسان کو آسمان دا ول بھیج دیویجے، دیکھوں تا صحیح کون کہڑے پانی دے وچ ہے، ساون دو ساک دا تھل بھیج دیویجے، وہ دیکھنا چاہندے میرے بھان پرانے، پلکیں دی اماری دا محل بھیج دیویجے، ہی عید تے سرکار تیرو عید دا تحفہ ہنج بھیج دیویجے، یا غزل بھیج دیویجے، کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹ ہے، سرور کو تیرے شہر دا ول بھیج دیویجے، مانے دا حافظ رسول بن لنگا این تبلیغ کریں دا ہا، لوگ بہوں گندے تھی گئے، دھیری ویچ کھا پی پراٹھے پکیں دے، ڈے پٹکے کو مایا تک کیٹی ہنڈیں دے، حیا شرم والی دے پیسے مکیں دے، ہتھوں آدھے روکڑ کماون دا وقت ہے، پیاخی نظیر کھاندا ہے راشی کمینہ، کیویں چھوڑے رشوت اے آدھی دیرینہ، چوسی ویندے مظلوم دا اے پسینہ، ای ظالم کولوں بچاون دا وقت ہے، کوئی منے نہ منے تو فرض نبھائیا، نصیحت جاں گالہیں سناون دا وقت ہے، کوئی منے نہ منے تو فرض نبھائیا، نصیحت جاں گالہیں سناون دا وقت ہے۔ میرے بھراوو دوستو، اے عارضی دنیا ہے، بندہ کو کام اچھے کرنے چاہیے، منافقت بغض کینہ حسد انہیں چیزیں کہ جرا باہر آندے دنیا چ کھٹیا کھاندے آخرت چ کھٹیا کھاندے، لہذا غیبت چھوڑ کے اس دنیا اور آخرت دا کامیابیاں کر دینو۔ دلبر مولائی تو کو وسیب دے قلم کاریں دیاں تخلیقات، انہیں جا محنتاں، انہیں جا قلمی کافشاں، شعری ادبی خدمات پیش کرنے رہے ویندے، تساں انہیں کو سن دے ہو، پلے بدھیندے ہو، اپنی تحقیق دا اپنے ریسرچ دا حصہ بنے ہو، اپنے دل و دماغ جہ دے ہو، تو نیاز مند دلبر مولائی عرصے دراز کی خدمت کرنا پائے، اپنے چینل کو سبسکرائب کرو، اپنے گروپ سے واٹس ایپ پہ فیس بک پہ ان کو شیئر کیتا کرو، تاکہ ایک چنگائی دا پیغام، ایک اچھا پیغام، ایک نیک پیغام دور تک پہنچے۔ اگر ساری ایک نظام دے نال ایک بچی دے ہاتھ پیلے تھی ویندن، اوندا زندگی دا مستقبل بن ویندے، ایویں ایک بندہ رشوت تو بچ ویندے، ایویں ایک بندہ برائی تو بچ ویندے، ایویں ایک بندہ نماز قرآن دا حلق تھی گیا، تو یقیناً سارا عمل بالمعروف ونہی عن المنکر تھی گیا۔ اللہ تو سلامت رکھے، اساڈے انہیں کلمی خدمات اپنے تاثرات بھی لکھیندے رہ گیا، اپنا گل ہی اپنا جو صورتحال ہے تھوڑے جذبات ہیں احساسات ہیں نیک نیک مشورے ہیں وہ بھی تاثرات لکھیندا رہ گیا۔ تھوڑا نیازمند دلبر مولائی جیو پائے جیو پائے، پیار دی محکوں پیون سکھ، زخم کہندے سیون سکھ، اپنی خاطر ہر دم جینی بے دی خاطر جیون سکھ، خدا حافظ تھوڑا نیازمند دلبر حسین مولائی جیو پائے سدا جیو، اللہ تو کو اس طرح دے وے، اللہ تو کو ہمیشہ ہمیشہ دنیا اور آخرت جہاں کامیابیاں دے وے، مولائی دی دعا ہے، فقیر دی دعا ہے، دعائیں دا کھٹیا کھاؤ، دعائیں دا میں فائدہ چاہواں، دعائیں دے تساں بھی فائدے چاہو، اللہم صلی علی محمد و آل محمد، جیو پائے جیو پائے جیو پائے۔